سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ و صحبہ وبارک وسلم منظر فضائے دہر میں سارا علی کا ہے منظر فضائے دہر میں سارا علی کا ہے منظر فضائے دہر میں سارا علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد کل کا جوال جزو کے چہرے سے ہے عیاں کل کا جوال جزو کے چہرے سے ہے عیاں کل کا جوال جزو کے چہرے سے ہے عیاں گھوڑے پہ ہے حسین گھوڑے پہ ہے حسین نظارہ علی کا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ و صحبہ وبارک وسلم اہل ہوس کی لقمۂ تر پر رہی نظر اہل ہوس کی لقمۂ تر پر رہی نظر اہل ہوس کی لقمۂ تر پر رہی نظر نان جویں پہ صرف گزارا علی کا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ و صحبہ وبارک وسلم نعرہ تکبیر نعرہ میرے معبود کو پیارے میرے سرکار
بھی بتا دیں کہ آنسو ہے کیا. گورے رنگ میں کالے میرے یاد رکھو اللہ تعالیٰ کوئی ہے بزرگوں کو ذرا لے چلو تاں تک دعا کر کے لیں. الہ العالمین اس مبارک کڑی دے اندر پروردگار اساں تیرے سونے نبی پاک حضور نبی رحمت تاجدار انبیاء سرور انبیاء اور سرتاج انبیاء اور کائنات دی ساریاں نعمتاں کولوں وڈی نعمت مصطفیٰ کریم اساں انہاں دی نعمت دے چوں پروردگار جو حصہ ملیا اسی کروڑ ہا شکر ادا کرنے ہیں. خصوصاً اے بائیں دا گراں پورا جتنے احباب آئیں مولا کریم انہاں ساریاں اس پاک موئے مبارک دا صدقہ انہاں ساریاں اس موئے مبارک دے صدقے انہاں دی آل اولاد انہاں ساریاں پاک طیب طاہر نظام دے مطابق مشن امام حسین علیہ السلام تے زندگی گزارنے توفیق عطا فرما. الہ العالمین انہاں دے بچیاں پنجگانہ نمازی بڑا تہجد گزار بڑا انہاں دیاں بچیاں دے پردیاں دی حفاظت فرما انہاں دے بخت تے مقدر چنگے فرما. الہ العالمین اس پاک موئے مبارک دا صدقہ ساریاں جتنے زیارت کر کے گئے ساریاں جلد از جلد مکہ المکرمہ مدینہ المنورہ دی حاضری نصیب فرما. الہ العالمین جے کار چھوڑ کے آئیں کسے بیمار پریشان آلہ تنگ دستاں مولا کوئی تنگ دست ہے اس کی تنگ دستی دور کر, کوئی پریشان حال ہے اس کی پریشانی دور کر, کوئی مقدمات گرفتار ہے اج اس پاک موئے مبارک دا صدقہ اسی تیری بارگاہ درخواست کرنے ہیں. تیرے کولو بڑا جج کوئی نہیں اور مصطفیٰ کولو بڑا وکیل کوئی نہیں. یا الہ العالمین ساریاں دے مسئلے مقدمے پریشانیاں تنگ دستیاں مجبوریاں دور فرما کے انہاں پکا سچا حضور دا مرید بنا دے. الہ العالمین گناہ گاراں خطا کاراں سیاہ کاراں کالے عیباں لیاں یا اللہ اسی عیباں در دیکھاں تے کچھ نہیں ساڈے پلے جے میں ویکھاں عملاں والے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں تیری رحمت والے تے پھر بلے بلے بلے. اتنی رحمت ہوئی کہ اس پاک موئے مبارک دی زیارت واسطے لوگ کتھوں تو کتھے تک جانیں. آج اس بائیں دی خوشبختی بائیں والیاں دی خوشبختی کہ اس گھر دے اندر اللہ پاک نے اپنے پیارے محبوب دے موئے مبارک دا تساں یہ تحفہ عطا کیتا ہے. مولا کریم اسا قبول و منظور فرما. جتنے احباب کوئی بڈھا ہے پریشان حال ہے بیمار ہے جس حال وچ بھی اتنے پہنچیا ہے پروردگار بیمار شفا دے بے اولاد نرینہ اولاد دے اولاد والا نہیں اولاداں دے کو صالح فرما. الہ العالمین چہرہ مصطفیٰ دیکھ کے جنہ صحابہ نے کلمے پڑھ کے اور اتنا اعلیٰ عہدہ صحابیت دا پایا پروردگار جنہ آج موئے مبارک تکیا انہاں مومن تے بڑھا چھوڑنا انہاں سچا مومن بڑھا چھوڑنا انہاں دیا زبانہ تے ہون دوبارہ گالی نہ آوے نا انہاں دے موہ نہ لوڑ کدے نشہ نہ لگے نا اور جڑا موہ مبارک تک کے صحابی پہ بن دین اوہ موہ مبارک تکنے آئے ہو اپنے گناہاں تو اپنی تمام پرانے گناہ تو توبہ سچی توبہ کرنے ساڑی توبہ قبول فرما ساڑی توبہ قبول فرما. یا اللہ سارے پنجگانہ با جماعت نمازی بنا دے سارے با جماعت نمازی بنا دے. یا اللہ اپنے ماں باپ دا پہلے مرید بنا. اچھی آواز نہ کرو نہ وہ آمین. اساں ماں باپ دا پہلے مرید بنا اساں ماں باپ دا پہلے مرید بنا پھر اساں مصطفیٰ دا مرید بنا پھر مصطفیٰ دی آل دا مرید بنا پھر مصطفیٰ دے صحابہ دا مرید بنا. جدو ساریاں دے مرید بن گئے ہیں مولا ہن اساں استقامت بھی چاہ دے نا اساں ہن مضبوطی بھی چاہ دے نا اساں ڈگرنے والا نہ بڑھا نا اساں در در تے بھٹکنے والا نہ بڑھا نا اساں ہوراں کولوں منگنے واسطے ہاتھ نہ پھیلانے پیون نا اسی جاں بھی ہاتھ پھیلائیے تے مصطفیٰ دے دروازے تے پھیلائیے. الہ العالمین اساں سرکار دا سچا پکا عاشق بنا دے. الہ العالمین زبانہ گندیاں ہو گئیاں گالاں کٹ چھوڑ دین ہن گال نہ کڈے نا جس موئے مبارک تکیے ہن دوبارہ اس زبان تے گال نہ آوے نا ہن جھوٹ نہ بولے نا جیسا سونے مصطفیٰ دے موئے مبارک تکے سے ہن تک کے جنہ صحابہ نے
اب مقام صحابیت پایا اج اسی تک کے مقام مومن پا چھوڑنے ہیں یا الہ العالمین قبول فرما الہ العالمین کوئی گران دا بڈھا ہے کوئی محتاج ہے کوئی بیمار ہے اس کا ادب تعظیم تکریم کرنے دی توفیق عطا فرما تیرے محبوب نے فرمایا کسے بڈھے چٹی داڑھی والے بابے دا ادب کیتا اس طرح جس طرح نوح علیہ السلام دا ادب کرنے دے برابر ہے یا اللہ بزرگاں دا ادب عطا فرما ماں باپ دی قدر عطا فرما الہ العالمین عورتاں دا انہاں دی عزت اور انہاں دی جڑی خوبی ہے وہ پردہ ہے یا اللہ ساڑیاں بچیاں پردے دار بنا یا اللہ ساڑیاں بچیاں پردے دار بنا انہاں صبح شام غیبت تو جان چھڑا کے درود والا بنا دے یا اللہ درود والا بنا دے جڑے گھر آن کے پوچھ دین او کڑیو کے پکایا نے یا اللہ انہاں شوق دے آن کے پوچھن نماز کس کس پڑھی ہے یا اللہ انہاں شوق عطا فرما کہ وہ گھر آن کے پوچھن نماز کس کس نے پڑھی ہے درود میرے آقا تے کتنا جمع کیتے ہے تے دسو نا یا اللہ اساں پکا درودی بنا دے غیبت تو بچا چغلی تو بچا جھوٹ تو بچا بے حیائی تو بچا اریانی تو بچا یا اللہ جس وقت آخری ساواں ہون اساں دیاں نظراں اپنی اولاد در نہ ہون تیرے محبوب در ہون یا اللہ آخری ساواں دے اندر اساں دیاں زباناں مصطفیٰ دے درود نال سجا دیں آقا دے کلمے نال سجا دیں آقا دیاں نعتاں نال سجا دیں یا اللہ میرا ساڈا جنازہ بھی کوئی سید زادہ پڑھاوے یا اللہ ساڈا جنازہ بھی کوئی سید زادہ پڑھاوے یا اللہ اولاد دا بھی محتاج نہ کریں تو تاج ہے نا اولاد دا بھی محتاج نہ کریں اپنا محتاج رکھ اپنے محبوب دا محتاج بنا اللہم نور قلوبنا بالقرآن وزین اخلاقنا بالقرآن ونجینا من النار بالقرآن وادخلنا الجنة بالقرآن تنم فرسود جاں پاراز ہجران یا رسول اللہ تنم فرسود جاں پاراز ہجران یا رسول اللہ دلم پج مردایا باراز سیاں یا رسول اللہ ذکردہ خیش حیرانم سیاہ شد روز سیانم پشیمانم پشیمانم پشیمان یا رسول اللہ پشیمانم پشیمانم پشیمان یا رسول اللہ چبازو شفاعت را چبازو شفاعت را کشائی بر گناہگارا مکن محروم جامیرا درا یا رسول اللہ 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 الہ العالمین اس پاک موئے مبارک کا صدقہ جتنے بچے آئیں ماں باپ تے خادم تے مرید بنا یا اللہ جتنے بچے آئیں ماں باپ تے تابعدار بنا یا اللہ جتنے بچے آئیں پروردگار مرد دم تک قرآن نال پیار عطا فرما یا اللہ ایسے بنا کہ دنیا ساری انہاں دیکھ کے تے آخے جس نے پتر اے جن پیو کتنا سونا ہو سی یا اللہ اولاد تابعدار بنا دے ماں باپ دے سامنے زبانہ یا کٹ دے تے یا بند کر دے ساڑیاں زبانہ ماں باپ دے سامنے نہ چلن یا اللہ ساڑیاں زبانہ حیا عطا فرما ساڑیاں نگاہ حیا پیدا فرما ساڑیاں سماعتاں دے اندر حق پیدا فرما یا اللہ اسا حق سننے والا بنا نہ حق کو بچنے والا بنا یا اللہ ساڑے قلب روشن کرنا ہے یا اللہ ساڑا قلب روشن کرنا ہے تے مصطفیٰ دے نور دے نال کر دے یا اللہ اساں دیاں تیاں پہنا مواں تے میک اپ کرنے دے بجائے مصطفیٰ دے درود والی عادت عطا فرما او نور عطا فرما جعلی نور نہ عطا کر اصلی نور عطا فرما یا اللہ اپنے اپنے گھراں میں جاون جتنے تھوں مڑ کے جاون یا اللہ انہاں دا اخلاق بدل جائے یا اللہ انہاں دا لباس بدل جائے یا اللہ انہاں دا کردار بدل جائے یا اللہ انہاں دے اندر او جذبہ پیدا ہو جائے جڑا صدیق اکبر دا یا فاروق اعظم دا جذبہ پیدا فرما عثمان بن عفان دا جذبہ پیدا فرما حضرت مولا کائنات مولا علی علیہ السلام دا جذبہ پیدا فرما یا اللہ جد زبان دیتی یا اللہ یا زبان چاہ کے تے مرد دم تک حق تو اس زبان نہ پھیری یا اللہ ساڑیاں زبانہ حق تے رکھیں زبان کٹنی مقصود ہے پر حق تو پھرنا مقصود نہیں یا الہ العالمین اساں سارے جتنے آئیں بڈھے بچے مرد عورتاں جوان یہ موئے مبارک دا بہانہ یا آج اساں حضور توبہ کرانے دا موقع عطا فرما یا اللہ توبہ قبول فرما
لحمزة يضفي بها حر اللواء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة من بعده من نسله قد جاني من فضله العابد والباكر والجافر والكاظمة ثم الرضا ثم التقي ثم النقي والعسكري ثم إمام المهدي يعني إمام الخاتمة. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وادخلنا الجنة بالقرآن آمین. اور جس نے زیارت نے بھی کی تھی جڑا کھلتے تھے 2 منٹ صرف 2 منٹ زیادہ نہیں ذکر تھوڑا جا صرف 2 منٹ ہستے لا